لله نحمده ونستعينه ونستغفره أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. اللہ تعالیٰ دی حمد و ثنا و بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ سونے پیغمبر لاڈلے پیغمبر نبی علیہ السلام دے ایک دفعہ درود پاک پڑھو سارے پڑھو ہر روز پڑھیا کرو اور ہر سادے نال پڑھیا کرو. نبی علیہ السلام دے درود پاک دن رات پڑھیا کرو تے دعا فرماؤ. اللہ پڑھ دیا ہی اللہ موت آوے تے سونے پیغمبر دا دیدار ہو جائے. نبی علیہ السلام دا دوبارہ میں نام لانا درود پاک سارے پڑھنے پیار اور محبت دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمان. بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ دے رسول دی گل سننی. اج دے عظیم و شان خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور توفیق نال اور اپنے پیارے ماں باپ اور پیارے اساتذہ اور تواڈے جیسے مخلص ویر یار بھراواں دی دعا نال
فتنہ دجال کے متعلق کچھ بیان کراں گا۔ دعا فرماؤ اللہ صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مولا کریم سانو ساریاں نو دجال دے فتنے کولوں اللہ محفوظ فرمائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال تساں میرے والے ویکھنا، میں تواڈے والے ویکھنا، اتوں آواز آئے گی، آپس چ ایک دوجے نو کی ویکھدے ہو؟ میری آسمان تو اتر دی سونی رحمت والے ویکھو۔ سب تو پہلی بات ہے کہ دجال لفظ دجال دا معنی کی ہے؟ دجال دا معنی جھوٹا، کذاب۔ دجال دا معنی مکاری، دھوکے باز، اے دجال دا معنی۔ اور دجال کدوں اللہ نے دجال نو بنایا ہے؟ انسان دی تخلیق تو پہلے یا تخلیق دے نال ہی نا اللہ نے دجال نو پیدا فرمایا ہے، اللہ نے دجال نو بنایا ہے۔ اور آدم علیہ السلام تو لے کے نبی علیہ السلام تک جننے بھی نبی آئے نے نا، ہر نبی نے آپ دی قوم نو، آپ دی امت نو دجال دے کولو آگاہ کیتا ہے۔ ہر نبی نے آپ دی امت نو نا دجال دے بارے دسے ہیں۔ جیویں سونے دا یار حضرت عبداللہ بن عمر کہو رضی اللہ تعالی، سارے کہہ لو رضی اللہ تعالی، پھر کہہ لو پیار نال سونے صحابی دا سونا تے پیارا لاڈلا صحابی، اللہ اینا تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ نبی علیہ السلام دے یار حضرت عبداللہ بن عمر، بولو بولو رضی اللہ تعالی عنہما، بیان کر دینے نبی علیہ السلام ساڑھے اندر بیٹھے سن، نبی پاک کھڑے ہو گئے، قام رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساڑھے وچوں نبی علیہ السلام کھڑے ہو گئے، صحابہ دے وچوں آپ فرما دینے میرے صحابیوں سن لو، میں تانوں ایک ایسی گل سنان لگا ہوں جیڑی گل سارے نبیاں نے آپ دی امت نو سنائیے، جیڑی گل سارے نبیاں نے آپ دی امت نو دسیے، میں بھی دسن لگا ہوں۔ آپ فرماندے نے قرب قیامت، قیامت دیاں ایک چھوٹیاں نشانیاں جڑیاں میرے پاک محمد دے دور چے زہر نہیں ہوئیاں، ہونا کے چھوٹیاں نشانیاں زہر ہو رہیاں نے۔ اس تو بعد اللہ عالم 100 سال بعد، 1000 سال بعد، 2000 سال بعد یا 500 سال بعد، ایتی اللہ ہی جان دے درمیان والیاں نشانیاں ظاہر ہون گیاں، درمیان والیاں اوسط والیاں نشانیاں ظاہر ہون گیاں، اس تو بعد وڈیاں نشانیاں، بڑیاں نشانیاں، علامات کبرا ظاہر ہون گیاں۔ جس ٹائم او نشانیاں ظاہر ہون گیاں جنہاں نو علامات کبرا آکھیا جاندے، اونا تو بعد ایک آنکھ چمکن دے برابر بھی اللہ دی زمین دا نظام نہیں چلے گا، اے نظام درم برم ہو جائے گا نا جس ٹائم او نشانیاں ظاہر ہو جان گیاں۔ سن لو دھیان دے نال
او نشانیاں وچوں ایک نشانی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے اونا نشانیاں وچوں وڈیاں نشانیاں وچوں اے چھوٹیاں نشانیاں چھوٹیاں چھوٹیاں ظاہر ہوندیاں پیاں نے جویں سونے پیغمبر آکھیا سی مسیتاں ویران ہو جان گیاں بازار آباد ہو جان گے اے بھی نشانی چھوٹی ہے سونے پیغمبر آکھیے آپ دے مولویاں دے لوگ علماء دے گلے کرن لگ پین گے اے بھی نشانی چھوٹی ہے اے بھی ظاہر ہو گئی ہے جویں نبی پاک نے آکھیے ظالم حکمران آ جان گے اے بھی نشانی چھوٹی ہے اے بھی ظاہر ہو گئی ہے جڑیاں نشانیاں اگلیاں آن گیاں او اس تو بڑیاں نشانیاں آن گیاں جڑیاں تیسرے نمبر تے علامات کبریٰ آن گیاں او نا دی جوں جڑی سب تو پہلا علامت سب تو پہلا نشانی ظاہر ہوئے گی اور شام کو دیا جے دل و دماغ دیاں تختیاں تے لکھ لیں اور جے دل و دماغ حاضر کر کے بیٹھ جائیں تے بڑیاں گلاں سنا جاواں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کیونکہ تسی بڑی بڑی دوروں بڑے شوق تے ذوق نال اے شمس الہدا جی آندیوں میں جانا کچھ نہ کچھ میں تو آڈے پلے بھی پا دیاں سن لو تے آن دے نال نشانی پہلیے ظاہر ہوئے گی ساری اللہ پاک دی زمین دے ایدر میرے بلے ویکھو ساری اللہ پاک دی زمین دے یکدم تواں نکل پائے گا اے تواں پھیل جائے گا نا ہر بستی دے اندر ہر شہر دے اندر ہر پنڈ دے اندر ہر کوڑ دے اندر ان کر کے پہاڑاں تے بھی تواں ہو جائے گا ہر پاسے تواں نظر آئے گا اے نشانیاں علامات کبریٰ وچوں اے نشانی پہلی ظاہر ہوئے گی کہ سونے پیغمبر آکھیں تواں پھیل جائے گا اور دوسری نشانی سن لو میرے پاک محمد درود پاک دی آواز آجے گونج پا دیوں اور پویں کچھ آکھیا جے یا نہ آکھیا جے لیکن میں درود پاک ضرور پڑھاواں گا سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم پویں کسے نو چنگا لگے یا نہ لگے انشاءاللہ میں تے جمعے جے درود پاک پڑھا کے کلاں گا تاکہ تسی نیکیاں دیاں پنڈاں لے کے چلے جاؤ جے درود پاک پڑھیاں سکون ملے تے قسمیں او کیا کر الحمدللہ اللہ ساڈا درود و سلام نبی پاک تک پہنچا دے اچھی آمین کہہ دیوں اور دوسری نشانی علامات کبریٰ دی میرے پاک محمد درود پاک پڑھو بار والے سارے ساتھی پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آکھیں دجال دا ظہور ہو جائے گا دجال باہر آ جائے گا اور تیجی نشانی سن لو علامات کبریٰ دی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آکھیں ان کر کے زمین پھٹے گی نا زمین دے وچوں ایک جانور باہر آ جائے گا اینوں دابۃ الارض آکھیا جاندا اے جانور زمین چوں باہر آئے گا اے جڈا گدا ہوندا گدا ویکھیا نا سارا کھوتا گدا اے جڈا گدا ہوندا اس تو وڈا ہوئے گا اے جڈا کھچر ہوندا اس تو چھوٹا ہوئے گا جو میرے پاک محمد نے دسے اے جانور زمین جو نکلے گا میرے سونے نبی آنکھیں اے ساری زمین تے چکر لائے گا اے ساری زمین تے پھرے گا نا جو بھی اندے سامنے آئے گا اینو ماری جائے گا کھادی جائے گا نسیاں پھرے گا اے جانور اے سونے نبی آنکھیں علامات کبریٰ اے نشانی بھی بڑی اور
شام کوٹیاں ضرور نشانی ظاہر ہوئے گی. ضرور کیوں؟ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ. کیونکہ میرے سونے پیغمبر دی زبان جو اللہ نے کڑوا چھڑیا سونیا دس دے یہ نشانی تیجی ظاہر ہوئے گی. اور چوتھی نشانی سن لو دھیان نال میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے آکھی ہے اے جڑا سورج ہے نا ہون تے نکلدا ہے مشرق وچوں یکدم بندے اٹھن گے ستے تے لوگ نہ کرو اٹھن گے. سونے نبی آکھی ہے آسمان دا سورج مغرب پاسوں نکل پائے گا مغرب پاسوں نکل پائے گا. اوے نشانی چوتھی ہوئے گی علامات کبریٰ دی. اوے پنجویں نشانی سن لو جن نے دسے ہوندانا محمد. پڑھو درود پاک. میرے پاک محمد نے آکھے عیسیٰ بن مریم دا عیسیٰ علیہ السلام بھی آسمان تو آ جان گے. عیسیٰ پیغمبر عیسیٰ بن مریم اور دمشق دی جامعہ مرکزی مسجد منارتی عیسیٰ علیہ السلام آن گے. اور شام کو دیا اگلی گل بھی سن لو اور دمشق دی جامعہ مرکزی مسجد جس مرکزی مسجد مرکزی منارتی عیسیٰ علیہ السلام نے ان کر کے جبریل امین دے پر تے بہ کے آنا اور دمشق اندر ایسے ٹائم او مینار بن چکے ہیں او مینار مکمل ہو چکی ہے. جس مینار تے عیسیٰ علیہ السلام نے آنا او مینار بھی بن چکی ہے. عیسیٰ علیہ السلام دا نزول ہو جائے گا اور اس تو بعد اگلی میرے پاک محمد نے آکھی ہے اے علامات کبریٰ وچوں ایک نشانی بڑی نشانی اے بھی ظاہر ہوئے گی. سونے پیغمبر آکھی ہے یاجوج اور ماجوج ایک قوم او قوم ہے جن دے سامنے اللہ نے دیوار کرائی اور اے دیوار نو چڑھ دے پینے تے جدوں اللہ دا حکم ہوئے گا دیوار ڈگ پے گی. اے ساری قوم اکے وارا نس کے پے گی ان کر کے اللہ دی مخلوق نو ماری جائے گی کھادی جائے گی. ایندا نام یاجوج اور ماجوج. اللہ سانو اس فتنے کو لوی اللہ محفوظ فرما لے. اچھی آمین کہہ دیو. سونے پیغمبر آکھی ہے اس تو بعد علامات کبریٰ وچوں ایک نشانی اے بھی ظاہر ہوئے گی. اوے میرے والے تک سونے پیغمبر آکھی ہے مشرق والوں اے مشرق والی سائڈ تو جتھوں اللہ دی زمین شروع ہوندی زمین تھلے تلس جائے گی زمین تھلے بہ جائے گی. اے جتھے جا کے سورج غروب ہوندا ہے مغرب والے پاسے ادھروں بھی زمین تھلے ان کر کے تلس جائے گی زمین نم جائے گی زمین تھلے ڈوب جائے گی پانی دے اندر. ان نشانیاں ظاہر ہون لگ پین گیاں. اس تو بعد میرے سونے پیغمبر آکھیے اے جزیرہ عرب عرب دا علاقہ بھی زمین تے تلس جائے گا. ایک قیامت آن تو پہلے اے جزیرہ عرب بھی زمین تے تلس جائے گا زمین اندر تلس جائے گا. اور ضرور ٹائم آئے گا. کیوں؟ میرے پاک محمد دی زبان جو نکل گئی ہے اللہ نے ضرور گل پوری فرمانی. سرکار آکھیاں اس تو بعد سونے پیغمبر آکھیاں لاڈلے پیغمبر آکھیاں اس تو بعد 10ویں نشانی میرے والے ویکھو علامات کبریٰ دی سب تو آخری نشانی سب تو آخر والی نشانی یہ بھی ظاہر ہونی. آپ سرکار نے یمن والے ہاتھ چکیا یمن والے آپ فرمان لگے یمن دی علاقے وچوں اکے دفعہ یکدم اگ پڑگ پے گی. ایسی اگ ہوئے گی ایسی اگ ہوئے گی. سرکار آکھیا ان کر کے یمن چوں اگ نکلے گی اور این پھیل دی ساری دنیا تے پھیل جائے گی اور سارے بندے قبراں چوں باہر آ جان گے. اے اگ سارے بندے اگے لا کے تے محشر دے میدان والے لے کے آ جائے گی. یمن چوں نکلنی اگ یمن چوں اور سارے نو اگے لائے گی. بندہ پیشان رکھے گا کہ آگے اس رو بندہ پجھے گا. ہر بندے نو اگ پچھو جی میں ہو رہے میں نو ہن پڑو ہے ساڑو ایویں پیچھے اگ ہوئی. قسم خدا دی کڈا معاملہ اوکھا اللہ معاف فرما. اچھی آمین کہہ دی.
نشانیاں علامات کبرا 10 نشانیاں انہاں وچوں جڑی ایک نشانی فتنہ دجال اج میں ان دے بارے دساں گا فتنہ دجال دے بارے سن لو دھیان نال کائنات دے سردار و پیغمبر جناب محمد درود پاک دی آواز آنی چاہیے سارے پڑھو پڑھو بھی پیار نال غصے تو بغیر مسکرا کے پڑھو اللہ نو راضی کرن دی خاطر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا فرمانے آپ سرکار حدیث پاک چ لکھے ہیں عبداللہ بن عمر کہن لگے سونے نبی آئے ساڑھے چے بہ گئے پھر سرکار کھڑے ہو گئے آپ سرکار قام رسول اللہ سرکار ساڑھے چوں کھڑے ہوئے صحابہ والے متوجہ ہوئے آپ فرمان لگے میرے صحابیوں سن لو ایسی تو انہوں گل سنان لگا ہر نبی نے اپنی امت نو آگاہ کیتا ہے صحابہ متوجہ ہو گئے او کڑی گل آپ فرماندے نے دجال دے بارے ہر نبی نے اپنی امت نو دسے دجال نے آنا پر سارے نبیاں کسے نبی بھی او گل دجال دے بارے آپ دی امت نو نہیں دسی جو تو انو میں دسن لگا میرے تو پہلا کسے نبی نے بھی آپ دی قوم نو آپ دی امت نو او گل نہیں دسی نا جو میں دسن لگا صحابہ ہور متوجہ ہو گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر آنکھے ہیں او دجال ایک اکھ تو کانا ہوئے گانا ایک گل کسے نبی نہیں دسی اپنی امتنو تے میں تو انو دس رہا ہوں ان دی نشانی ہوئے گی ایک اکھ تو کانا ہوئے گا سن لو تے آن دینال اے دجال ایڈا وڈا فتنہ اے دجال سارے نبیاں دے ایمان برگزیدہ پیغمبر اللہ پاک دے لاڈلے پیغمبر شہزادے پیغمبر تے پیارے پیغمبر جنہ دانا محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے نبی ماں جی عائشہ بیان کر دیا نے آپ سرکار ہر نماز دے وچنا ہر نماز چن ایک کہندے سن اللہم انی اعوذ بکا من عذاب القبر واعوذ بکا من عذاب جہنم واعوذ بکا من فتنة المسیح الدجال میرے سونے نبی بھی دجال کولو پناہ منگ دے رہے ہر نماز وچ ایڈا وڈا فتنہ دجال ہے کہ نبیان دے امام بھی اے پناہ پہ منگ دے اللہم انی اعوذ بکا من فتنة المسیح الدجال اللہ منو دجال دے فتنے کولو محفوظ فرما لیں اے ساڑھے جوانانو آج کل دے نوجوانانو اینا بزرگانو اینا دی عمر لانگ گئی نماز پڑھ دیا اور کئیاں بندیاں نو دعا یاد ہی نہیں اے دعا یاد کر لو ہر نماز پڑھیا کرو او دجال دے فتنے گلوں بچن لی اللہم انی اعوذ بکا من عذاب القبر واعوذ بکا من عذاب جہنم واعوذ بکا من فتنة المسیح الدجال فتنة المسیح الدجال واعوذ بکا من فتنة المحیا والممات اللہم انی اعوذ بکا من المعصم والمغرم میرے پاک محمد ہر نماز دے اندر اے دعا پڑھ دے سن اور سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد
درود پاک پڑھ لو سارے پڑھ لو ایک دفعہ پھر پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار سونے دا یار سونے پیغمبر دے حکم نال آکھیا میں نادی کر دی آواز دے صحابہ جمع ہون میں گل کرنی میرے پاک میرے سونے پیغمبر دی حدیث پاک سنان لگا ترجمہ حدیث بڑی لمبی میں ترجمہ سنان لگا میرے والے دیکھو سرکار آکھیا منادی کر دے اعلان کر دے سارے چھیتی آ جاؤ میں بڑی وڈی گل سنانی بڑی وڈی اور صحابہ تے انتظار کر دے سن سرکار سونے پیغمبر پھول کرن اسی جھولیاں پر کے کرانوں لے جائیے ہوتا صحابہ انتظار کرتے سن کہ سونے نبی کدوں پھول کرن آپ سرکار کدوں موتی کرن اسی جھولیاں بھر کے اسی گھرانوں اور سونے پیغمبر دے یار تے ہر ویلے سرکار والے ویندے سن کہ سرکار دا پسینہ بھی نہ ڈگے تے منہ جو نکلیا بول بھی ایویں نہ جاوے اسی او بھی جھولی چ پا کے نا اسی گھرانوں لے جائیے ہوتا صحابہ ہر ویلے میرے سونے پیغمبر ایتھوں تک ایک مکے والا جسوس گھلیا مکے والے کہن لگے عروہ سکوی جائے نا اخر اسی متھا لانا جنگ لڑنی جائے نا بلا حالات دا جائزہ لے کے او نبی دے سونے نبی دے صحابہ کہیے نہیں کتے اسی سامنا نہ کریے بلا ناس جان گے ساڑی طاقت ویکھ کے ساڑیاں تلواراں تے گھوڑے ویکھ کے بلا نس جان گے جسوسی کر کے آ بلا اون دے صحابہ کول بیٹھ کے کوئی گلاں سن کوئی سنا بلا انہاں دے آپ دے پیر دے بارے آپ دے لیڈر دے بارے کی خیالات نہیں عروہ سقفی آئے سبحان اللہ کہو ایک باری آپ دے پیر دی گل سن لگیا سبحان اللہ کہوں تو بھی آواز آ رہو پھر کہو سبحان اللہ عروہ سقفی آئے نا نبی علیہ السلام اللہ واللہ نماز دا ٹائم نبی علیہ السلام وضو فرمان لگے اللہ واللہ وضو فرمان لگے نبی علیہ السلام بسم اللہ پڑھ کے نہ وضو کرن لگے تو سی بھی بسم اللہ پڑھ لے کرو وضو کرن لگے ماشاءاللہ گلاں کر دے کدے ٹوڑیاں دے بہ کے اوویں بس سیدھے پٹھے ہاتھ مارے منہ تے چل بھی کران ایویں نہیں سونے پیغمبر آکھیا جن نے صحیح وضو کیتا نا سنت دے مطابق سونے پیغمبر آکھیا میں قیامت نوں وضو دے نشانہ تو پہچان لانگا آ میرا آندا پہ ہے اے میرا پہ آندا ہے میں وضو دے نشانہ ایک صحابی نے ایویں جل باں اتاں کھچی این جی میں کھورے کمیز پھاڑن لگا وہ تک کھچی جاندہ ہے کسی آکھیا بھی یار تو کرنا تا وضو ہے کپڑے پھاڑو ہیں اور نے کہا چپ کر یار میں نبی پاک لو سنیا جتھے لگا نا وضو دا پانی او قیامت نوں چمکنا ہے میں چاہنا میری ایتھوں راک کے باں تے ساری باں چمکے میں چاہنا میری ساری باں چمکے نبی علیہ السلام نا وضو فرمان لگے عروہ سقفی پرا جسوس بان کیا جسوس کلیا بھی مکے والے ہیں بھی اگے جنگ آ رہی حالات دا جائزہ لے گیا کیا ساڑیاں طاقتاں تے پاوراں تے گھوڑے ویکھ کے کیا نس جان گے نبی دے صحابہ کیا دے پیر نو چھڈ جان گے اونے کیا آپ ہونے ویکھانے ہیں بڑا وڈا جسوس ہے حالات دا جائزہ لے گیا تے سونے نبی وضو فرما رہے سن سونے پیغمبر نے ہاتھ دھوتے انج کر کے ہتھاں تے پانی پا کے نا ہاتھ دھوتے صحابہ بھج بھج کے ہتھاں تے دھون والا پانی بکاں تے انج کر کے چک دے پے نے کوئی پانی پھاڑ کے منہ تے ملدا پیا ہے کوئی جسم تے ملدا پیا او ویکھ کے بڑا حیران ہے یہ عجیب انہاں دا آپس وچ ماجرا ہے ویکھن دے جو سرکار نے پانی منہ جے پے نا کلی واسطے حالانکہ اسی تا ساڈا کوئی مسلمان بھرا کوئی مولوی صاحب گلاس سے پانی پی لینا تے او سردار صاحب اوتھوں پانی پیو تے توہین ہے اندی ماڑے پانی پی لیا غریب نے پانی پی لیا کوئی چودھری پانی پیو توہین ہے کوئی مولوی ماڑا پی لیا توہین ہے بھی ایتھوں میں پانی پیواں ایتھوں تا مولوی پانی پیتا ہے ماڑے غریب نے او ویکھیا انہیں سرکار نے منہ جو پانی پہ کلی کی ای سرکار نے پانی کلی والا باہر سٹیا سبحان اللہ صحابہ نے منہ والا کلی والا پانی بھی ہتھاں تے چک کے او بھی چہریاں تے مل لیا کوئی چہریاں تے ملدا پیا کوئی سر تے ملدا پیا
بطور برکت نبی علیہ السلام نے کسی نو منع فرمایا، کسی نو روکیا ٹوکیا، سرکار نے کھونڈی پھاڑ کے خبردار نکل جاؤ نہیں آکھیا۔ سونے نبی بھی نکا نکا ہس دے ہون گے، مسکران دے ہون گے میرے یار کیسے، اونے پانی صحابہ کلی والا منہ تے ملن، او ویکھ کے حیران، سونے نے پیر دھوتے تے انہاں پیراں والا پانی پھڑ کے بھی منہ تے مل لیا، پیچھا موڑ گیا، پیچھا موڑ گیا۔ مکے والے کہنے لگے ہاں دس کی ویکھ کے آیا، حالات ویکھے کی؟ انہیں کہا چپ کرو بس نہ پوچھو تے یہی چنگا ہے۔ انہیں کہا کوئی سیانی گل کر، ایڈا سیانا بندہ کر لیا ہے، اسی آخر جنگ لڑنی ہے، متھا لانا ہے تے سانو کو دس نہ بھی کی معاملات۔ انہیں کہا ایویں میری گل سن لو، میں اج تکراں ایویں دا سین نہیں ویکھیا، جویں دا میں منظر، جویں دے میں مناظر، جویں دے میں نظارے سونے دے صحابہ دے ویکھ آیا ہاں۔ انہاں آکھیا تعریفاں ہی کیتی جانا ہے، تعریفاں دے پل بنی، او ساڈا دشمن ہے، ساڈے کول آ کے ان دی تعریف کرنا پیا، کوئی گل بھی سنا نہ ہوندی۔ آندے نے کہے اور واسقفی قریشان جا کے، کہے اور واسقفی قریشان جا کے، میں شاہاں دے شاہی دربارانوں ڈٹھا، میں شاہاں دے شاہی دربارانوں ڈٹھا، زمانے چے انج دی، زمانے چے انج دی مثالی نہیں ملدی، جویں میں محمد دے یارانوں ڈٹھا۔ اللہ سونے یار دے وے تے انج دے دے وے، کوڑے تے منافق نہ دے وے۔ جدو انسان جدو بھی مار کھاندا نا دھوکھا کھاندا ہے، ادو جدو منافق آپ دے یار دے بیلی جفیاں پان والے کول بہن والے، جدو او دھوکھا دین انسان ادو مار کھاندا ہے جدو منافقت ہو جائے۔ اور سن لو اسی کیویں شام کوٹ نو، الہ آباد نو، قصور نو، پاکستان نو انہاں کولوں کیویں پاک کر سکنے ہیں؟ منافقین کولوں تے میرے پاک محمد کولوں مدینہ شہر ہی پاک ہویا منافقاں کولوں۔ اے منافقین مدینے چ رہندے سن، سرکار کو تو مدینہ نہیں پاک ہویا۔ منافق سن لو جس بندے چ نفاق ہے اتو ہو رہے تے وچوں ہو رہے، سونے پیغمبر آکھے ہیں، بلکہ اللہ نے قرآن چ آکھے ہیں ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ مینوں ایڈا بھڑا لگدا ہے منافق، اللہ دا میں ساری جہنم ان دے سر تے رکھ کے سب تو ہیلے گڑے چ منافقین لے جاواں گا۔ دل صاف رکھی، پاک رکھی، متاں کتے بھلیکھے چ نہ رہ جی سونےاں۔ کئی بندے سلام لین گے تے ہس کے لین گے، اندر والا چھرا ہو نہیں ہے، اندر کوڑی ہے۔ عبداللہ بن ابی دا گناہ کی ڈاکے ماردا سی، چوریاں کردا سی، مسجد مسجد نبوی چ نماز پڑھدا سی، اور ایتھے بیٹھ کے پہلی صف چ منبر دے کول بیٹھ کے جمعہ پڑھدا سی۔ اللہ کیا سونیا استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ۔ سونیا تو ایڈا پیارا تے شہزادہ پیغمبر ہے، ایک باری اتا ویکھے میں آسمان تو تیرا قبلہ تبدیل کر دیاں، ایک باری میرے والے ویکھے اکھ چ پانی گرا دیں، میں نماز دے وچ تیرا چہرہ بیت المقدس والوں پھیر کے بیت اللہ والے کر دیاں۔ اور سونیا ایک باری مینوں آکھے اللہ میرے 313 میں کھجوراں والے باغ دے اندر 5000 دا لشکر سونیا تیرے اتے اتار دیاں، ایتھی بس لی جے دوبارہ ویکھے میں تاں کہہ دیاں اور سونیا میں بھی نالاں، بدر دے میدان چ میں بھی تیرے
نال بدر دے میدان چ اللہ نے کسے نبی نو اللہ نہیں آکھیا میں تیرے نال آپ دے یار دی واری آئی اور شیما دے ویر دی واری آئی اللہ کیا سونیا چل بدر دے میدان چ ایویں دل تے گل نہ لا 5000 دا لشکر کھجوراں والے باغ چ اتر گیا انتظار کر انہاں نو کہے اگے آن تیرے والے سونیا انی معکم بدر دے میدان چ میں اللہ آوی بدر دے میدان چ تیرے نال سونا پیغمبر ایک بار آسمان والے ویکھے اللہ کہن انی معکم سونا پیغمبر زلفا حلان اللہ کہن والضحا واللیل اذا سجا اوے سونیا دوبارہ زلفاں نو ہاتھ مار مینوں تیریاں سونیاں زلفاں دی قسم جے میرا پیغمبر میدان جہاد ان کر کے تیر چلاوے اللہ کہن سونیا رک جا وما رمیتا اس رمیتا ولکن اللہ رما سونیا تیر تو نہیں چلایا اے تیر میں اللہ چلا دیتا ہے اوے میرے پاک محمد ایڈے اللہ نو پیارے اللہ کیا سونیا 70 وارا بھی مینوں آکھے 70 وارا بھی لمبے لمبے جنازے پڑھا لمبے لمبے جنازے پڑھا میں نہیں ہوں معاف کرنا یا اللہ گل کی اللہ کیا سونیا بے ایمان اندر دا کھوٹا منافقی میں نہیں معاف کرنا دل صاف کر لے چنگا رہ جائیں گا وہ دل دے صاف سن دل دے صاف جنہ دے بارے عروہ سکوی نے آکھیا دل دے صاف سن پتہ کی آکھیا انہیں آندہ کہے عروہ سکوی قریشانوں جا کے میں شاہاں دے شاہی دربارانوں ڈٹھا میں بڑے بڑے درباراں چے گیا زمانے چے انج دی مثالی نہیں ملتی جیویں میں محمد دے یارانوں ڈٹھا انہیں آکھیا ویکھیا کیوں آندہ ویکھے آیا ماں گرن قطرے ماشاءاللہ سبحان اللہ سونے پیغمبر دے یار سچے تے سچے آندہ گرن قطرے وضوں دے گرن قطرے وضوں دے او پاج کے پکڑن محبت نال مال دے رخ سارانو ڈٹھا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے یار دے جان دے سن سرکار کوئی بول بولن اسی آپ دیاں چولیاں پار کے لے جائیں نا سونے پیغمبر بھول کر دین سونے آکھیا منادی کر دینا کٹھے ہو جان میرے پاک محمد دے یار کٹھے ہو گئے صحابہ دے نال ساری مسجد بھری گئی اے جی میں ماشاءاللہ شمس الہدا سارا پریا گیا یا اللہ انہوں قیامت کرائیں میں پردار میں اللہ میں تھے رواں یا نہ رواں اللہ سونیا بے رواں یا نہ رواں اللہ انہوں قیامت کی آباد فرما دی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار اپنے یاراں والے مخاطب ہو گئے آپ فرمان لگے میرے صحابیوں ایک میں تانوں گل سنائی سی نا دجال دے بارے صحابہ کہن لگے ہاں ہاں سونیا سانو دجال دے بارے تساں دسیا سی آ فرمان لگے اوے تمیم داری کھڑا ہو جا اے سونے دا صحابی کھڑا ہو گیا نا آ فرمان لگے ایتھے آ کے اپنی زبان وچوں گل سنا دے جو منظر ویکھ کے آیا ہے نا اے میرے صحابہ نوں وی سنا دے او سن لو تے آن دے نال حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے سونیا میں حال مسلمان نہیں سن اسی تی بندے نا اسی تی نوجوان حال میں مسلمان نہیں نا تی بندے اسی جا رہے سن اسی سمندر دے اندر کشتی جے بہ کے سفر کردیاں آکھیا سونیا اسی راستہ بھول گئے نا اے میں راستہ بھولیں سانو پتہ کوئی نہیں کدھر
جا رہے ہیں آندہ سونے ساڑے کول کھان پین دا سامان بھی وافر سی ساڑے کول انتظامات سارے سن اسی ایک مہینہ اسی سمندر دے ویچی کشتی چلان دے رہے آندہ سونے اسی انج کر کے جزیرے دے نال جا کے لگ گئے ساڑی کشتی این جا کے جزیرے دے نال سمندر دے اندر ایک بہت بڑا جزیرہ ہے یہ ساڑی کشتی اندر کول چلی گئی آندہ سونے اسی سارے اندر چلے گا جزیرے دے اندر اساں جا کے ویکھے ایک ایسی مخلوق اونا دے جسم دے ہوتے بڑے بڑے لمبے وال نے آندہ سونے ایڈے ایڈے لمبے وال نے ایڈے ایڈے لمبے وال آندہ سونے سانو کوئی پہچان نہیں اینا دا منہ کڑے پاسے اینا دا پچھلا پاسا کڑے پاسے ایڈے ایڈے لمبے وال اینا دے چہریاں دے سن اسی گھبرا گئے پریشان انہیں آکھیا ڈرو نہ گھبراؤ نہ اسی بھی ایک مخلوق پریشان نہیں ہونا اے صحابی آندہ سونے میں مسلمان نہیں سا انہیں آکھیا میں آکھیا تم کون ہے تیرا نا کی او مینوں کہن لگا نالے تے مسکرا پیانا نالے کہن لگا او اندر پہاڑ دی گار چم اندر چلا جا اے تینوں سارے سوالوں دے جواب اتھوں مل جان گے یہ صحابیاں دے جے میں انج کر کے سونے نبی جی او سغار جے گیا اوتھے میں کیسا منظر دیکھے ایک ایڈا وڈا کوئی بلائیں آندہ سونے ایڈی وڈی کوئی بلائیں میں دونوں ویکھ کے ڈر گیا انہیں آکھیا ڈرنا پریشان نہ ہو اگے آ جا میں قریب گیا نا جے میں اندیاں باواں والے ویکھے اندیاں دوویں باواں اللہ پاک نے اندی گردن دے نال سنگل مار کے اندیاں باواں بنیاں نے آکھیاں سونے اندے دوویں پیر بھی جگڑے آندہ سونے پیغمبر آج تکرا میں بڑے بڑے بندے میں بڑے بڑے سنگلاں بجے ویکھے پر میں اندے سنگل ویکھ کے حیران یہ ڈیڈے موٹے سنگل زنجیریاں ماریاں نے اوے میرے پاک محمد عبد مدینہ شہر چے بہ کے عبد یار دے کولوں اے گل سن دے پینے بڑے عام سرکار گل سن دے پینے بڑے دھیان دے نال صحابہ بھی سن دے پینے سونے نبی دا یار آندہ سونے میں انہوں پوچھیا تم کون ہے انہیں آکھیا میں دسنا میں کون ہوں پہلا مینوں تو دس پہلے تو دس میں کیا ہاں پوچھ آندہ مینوں اے دس کیا کوئی عرب دے وچوں کیا کوئی نوجوان اٹھیا جن نے آکھیا ہوئے نبیاں کیا کوئی ایسا بندہ ہے وے جن نے آکھیا ہوئے نبیاں تمیم دار میاں دا میں حیران میں عیسائیاں ایتھے نو کنے دسیا نبی پاک دا یہ تاں ٹردا بھی نہیں جھگڑیا سنگلاں دے نال میں آکھیا ہاں آندے اوندا نا کتے محمد تے نہیں پھر کہو سبحان اللہ واہ اللہ تیری شان کتھے کتھے آپ دے یار دے نا پہنچا چھڑے اینو آندی ورفانا لکا اینو آندی آندے ہاں اوندا نام محمد صلی اللہ علیہ وسلم ہون او کی آندے او کانا آندے انہوں دے رشتہ داراں نے برادری تکے مار کے کڈیا کہ نہیں آندہ ہاں کڈیا انہیں آکھیا اوتھے گیا ہے جتھے کجوران دے باغ نہیں یسرب چے گیا ہے ہاں گیا ہے کہن لگا او آندہ اللہ دا شکر ہے پھر تا میرے ٹائم لگ گیا گنے جے واقعہ تانی ایتھے گل پہنچ چکی ہے پھر تا میرے ہاتھ پیر کھلن دے ٹائم لگ گیا گنے تے نالوں آندے
बसान इलाके दे अंदर खजूरां दा बाग फल दे रहा कि नहीं। बसान इलाका है कि खजूरां बड़ियां ने। सिहाबी आंदा हां दे रहे हैं। ओ अगू ओ आंदा एक वक्त आएगा खजूरां दे बाग फल देना बंद कर देंगे, खजूरां खुश्क हो जाएंगियां। सिहाबी आंदे मैं हैरान, सवाल भी आप कर दें, जवाब भी आप ही दें दें, सवाल भी आप कर दें, नाल आंदे ओ फलाना फलाना दरिया उनदे च पानी है कि नहीं। आंदा हां। आंदा एक वक्त आएगा पानी खुश्क हो जाएगा। सिहाबी आंदा मैं होर ताज्जुब च पै रहा। उन्हें आखिया फला था फला मुकाम ते मक्का मदीना दे दरमियान च एक बहुत बड़ा कुआं सी। उन्हें उनका नाम लिया। उनदे च पानी आ रहा कि नहीं आ रहा। आंदा हां आ रहा है। उन्हें आखिया एक वक्त आएगा उस कुएं दा पानी भी खुश्क हो जाएगा। सिहाबी आंदा मैं इहदियां गल्लां सुनियां ते मैं बड़ा हैरान, मैं बड़ा परेशान। ये सोने दा यार खलाना गल सुना रहे ते मेरे पाक मुहम्मद कहन लगे तमीम ओ सोनिया तू ते दज्जाल वेख आया है। दज्जाल आ चुकिया जी। दज्जाल है भी इस टाइम जमीन ते और ओ ता वड्डा दज्जाल है। नबी अलैहिस्सलाम ने फरमाया सी मेरी उम्मत दे छोटे 30 दज्जाल आनगे, छोटे 30 दज्जाल। बोला गल ध्यान नाल सुन लो। फिर सोने पैगंबर आखे हम ओ 30 दज्जालां विचों अगे शाखा होणगियां होर छोटे दज्जालां दियां। छोटे छोटे दज्जाल की ऐसे होंगे दीन दे ओहदे लपेट के ना, दीन दे लिबास लपेट के अंदरों ठग अंदरों चोर ते फराबी धोखेबाज होंगे, अल्लाह दी मखलूक नूं धोखे दे रहे होंगे। सोने पैगंबर आख्या ये भी छोटे दज्जाल होंगे। अल्लाह साडे हाल ते रहम फरमाए। तुसा वेख्या अजकल कई छोटे दज्जाल कोई किवें आंदा। एक पीर साहब आंदा मैं सौंदा ही नहीं, किन्ने साल तो मैं सौंदा ही नहीं। तुसी मैनूं दसो ईमान नाल ओनू किन्ने बंदे मानदे पे ने, ओ नाल फूका मारदा शुफ शुफ करके नाल दम करदा। वो आंदा मैं सौंदा ही नहीं। भला ना सोना किंदी शान है, किंदी सिफत है? गल समझो, ना सोना किंदी सिफत है? मूसा अलैहिस्सलाम का अल्लाह जी तुसी सौंदे नहीं। अल्लाह आख्या ने मेरे मूसा पैगंबर नहीं, मैं सौ जावा जमीन आसमान का निजाम किवें चलेगा? अल्लाह जी तुसी हर वेले जागदे हो। मेरे मूसा पैगंबर लाडलिया मूसा अलैहिस्सलाम ओ नबी ने ऐस कुरान च सब तो ज्यादा नाम मूसा अलैहिस्सलाम दा आया है ऐस कुरान और रब दे ना लाडले पैगंबर सन और रब दे बरगजीदा पैगंबर। या अल्लाह तुसी फिर सौंदे नहीं, बार बार प्यार च। अल्लाह के मेरे मूसा पैगंबर फिर 2 बोतलां फल लै या गिलास फल लै कच दे हाथां जे फड़ के बह जा ते वेख बनदा कि मूसा अलैहिस्सलाम फड़ के बह गए। जो सौ गए, नींद आई, ऊंघ आई, अई दोवें गिलास वजे आपस च टकरा गए, टुट गए, पाश पाश हो गए। इक्के बारी अख खुली ते गिलास टूटे पे। उतां वेख्या अल्लाह टुट गया ने। अल्लाह आख्या मेरे लाडलिया मूसा पैगंबर जे मैं भी एक बार इवें ऊंघ मैनू भी आ जाए, जमीन ते आसमान टकरा के इवें पाश पाश हो जाएंगे। वो आंदा मैं सौंदा ही नहीं। ये सारे झूठे दज्जाल, अल्लाह दी कसम मेरे पाक मुहम्मद दी हदीस है। कई लोग ऐसे होंगे दीन नूं उत्ते अपने दीन दी चादर लैके अंदर खाने अपना काम करनगे, दज्जाली बननगे। दुआ फरमाओ अल्लाह सानू उस फितने कोलों महफूज फरमा ले। उच्ची आमीन कह छड्डो। और हर नमाज च तुसां दुआ पढ़नी, ये दुआ याद कर लो। अल्लाह
اللہم انی، اے دعا سارے یاد کر کے ہر نماز تشہد پڑھا کرو، اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من، بڑی اچھی دعائے، بڑی جامع دعائے، اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنۃ المسیح الدجال واعوذ بک من فتنۃ المحیا والممات، اللہم انی اعوذ بک من المعصم والمغرم۔ سونے پیغمبر آکھیے جرا بندہ ہر نماز یہ دعا پڑھے گا اللہ دجال دے فتنے کو محفوظ فرما لے گا انشاءاللہ۔ اس تو اگلے جمعے میں انشاءاللہ دساں گا اس تو اگلا مضمون کہ دجال کتھوں نکلے گا اور کتھے کتھے جائے گا، اور دجال مرے گا کتھے، دجال نو مارے گا کون، اور دجال دے ہتھوں کنے فتنے زہر ہون گے، اور اس ٹائم ڈولن گے کون، اور اس ٹائم قائم کون رہن گے۔ دعا فرماؤ جو کچھ میں بیان کیتا ہے، ربنا تقبل منا، اللہ جی قبول فرما لو، وآخر دعوانا۔ محمد بوٹا بھی ایسے اسلامک سینٹر کو ضرور سبسکرائب کریں، شکریہ۔ محمد بوٹا بھی ایسے اسلامک سینٹر کو ضرور سبسکرائب کریں، شکریہ۔ محمد بوٹا بھی ایسے اسلامک سینٹر کو ضرور سبسکرائب کریں، شکریہ۔